پنجابی اکھان، کھاندا یار مریندی کانی۔ اس گلاں دی نا اج تہانوں ونڈ دسنی آ۔ تے گلاں اسی پئے کردے سے پولیس دیاں۔ بڑی حال حال آ، پولیس رشوت لیندی آ، پولیس رشوت لیندی آ۔ گل وی سچی آ، لیندے وی منڈ کے ہن۔ شالا کوئی سادہ بندہ اوہدا ونج نہ نکلے، تگڑے وی لاہ لیندے۔ پر گل ایہہ دسنی اے، لیندے ہن تے گھتیندے کدن؟ کوئی وچوں چونی انہاں نوں بچدی آ یا نال رلنا پوندی اے؟ ایہہ گل تہانوں دسنی آ۔ تے نال میں ونڈ کراں بھئی کانسٹیبل وی خیر مہر آ، تے تھانیدار توں اتاں وی پولیس اوکھی آ۔ جیہڑے دو ہن نا ایہدے پوسٹاں، ایس I تے اے ایس I, ہر ویلے نمنے پھاہ لگے ہوئے نیں۔ لے انہاں دے نال کے ورتیندی آ؟ تہانوں ایہو گل ساری سمجھیندا سی۔ پہلے تے ریڈ وی کرنا پوندا اے، گشت وی کرنا پوندا اے، سپاہیاں نال لیونا ہوندا اے۔ اوہ سپاہی جیہڑے نیں تنخواہ سرکار توں لیندے نیں، لیکن تھانیدار نمانا جتنے تائیں انہاں نوں چونی نہ دیوے، سدھا آلا مڑو دیندے نہیں۔ پہلے تاں انہاں نوں کوئی ہزار ہزار دینا پوندا اے۔ اتھوں گل اگاں ٹری، جیہڑا تھانے دا منشی اے نا، اس تاں تکی رکھنا اے۔ ہکا نمانے تھانیدارا تھانے چ پیر دھرنا اے، اس پہلو سنیہا دے گھلنا بھئی آہ خرچہ اے صاحب جی، آہ اج کر چھڑیا اے، ایس ایچ او آہ آ گیا اے، تھانے دا آہ بل آیا پیا اے۔ اس ویندے ہک واری ساہ سکا چھڑنے۔ لے بھئی، اتھوں اجے ویہلے ہوئے ای نہیں ہونا، اتھوں ایس ایچ او صاحب دی کال آونی۔ بھئی آہ بتی تیرے ذمے آ۔ نمانے وت او سنگیاں بیلیاں نوں فون کرن لگ پونے، بھئی بتی پے گئی آ۔ اتوں ڈی ایس پی دے ریڈر دے وی فون آونا۔ بھئی صاحب جیہڑے نا، او آہدے پئے ہن بھئی اج کوئی جاتکاں عیدی دی شاپنگ کرنی اے، روپیہ 50,000 گھلے۔ ہن نہ کرن والی کوئی نہیں وا، انہاں نے دینے ای دینے نیں۔ بھاویں تسیں جیڈے وی حاجی آئے نا، پیسے نہیں او لیندے۔ جے تے اتلا فون ہونا نا، اوہدا اپڑاونے نیں۔ ایہہ پھٹیکاں تاں ہو گئیاں محکمے وچ وچ۔ لے بھئی محکمے توں نکلنا اے۔ چلان کی اوکھا سوکھا لکھ کے، پہلو تاں اتنا جرم آ، اتنیاں فائلاں نیں، بھئی آپاں تاں فائل لکھیندی ای نہیں۔ کسے بندے نوں سدنا بھئی یار میں فائل لکھ دے، اس وی کوئی ہزار کھن، 2-4 ہزار اس وی لے لینا۔ فائل لے کے مڑ اللہ کرنا پراسیکیوٹر کول اپڑ وینا۔ پراسیکیوٹر نے فائل پھدیندے وینا نا۔ ہن او ساڈے بھرا ہن، کڑیسن گے، لیکن اس وی انج فائل لے کے تے انج ہول کے وگاونی تے گلاں دو او سنا لینیاں۔ چن چن کے مڑ نمانے کاغذ اکٹھے کر کے ترلا کرنا۔ صاحب جی، فائلاں دا بڑا رش لگا ہویا، ججاں بڑا گرکایا ہویا، مہربانی کرو آ رکھ لو آ۔ ہلا اس آکھنا فائل اتھے رکھ چھڈو۔ تے میری فریج ای تریجے دیہاڑے دی گچکی پئی۔ کوئی مستری ڈھونڈے نا، او فریج ستروا۔ اس نمانے فریجاں مگر لگ وینا۔ فریج ستر رہنی تے صاحب آکھنا جاتکاں the face جیہڑی اے نا، او وی اجے رہندی اے۔ لے بھئی او فیساں بھر رہنیاں، تاں اس فائلاں تے گھگی مارنی، چلان جمع ہونا۔ لے ایہہ گلاں جیہڑیاں ہو گئیاں، ہر ویلے دینا پوندے نیں۔ مڑ پرچہ ہو ونجے، بندے پھدنا پوندے نیں۔ خطرناک ملزم جیہڑا نہیں، او ہک ملزم پھد کے تے اوہن چلان کر کے جیل اپڑیندیاں تائیں ہک تفتیشی دیاں دو تنخواہیں اتاں لگ ویندیاں۔ اس نمانے توں کسے پچھنا کوئی نہیں، بھئی اتنے جے روپیے لائے نہیں اے، تے ایہہ کوئی تھانے دتے نہیں؟ نہ، نہ، اوہن دینے شینے کوئی نہیں۔ جیہڑے پچھوں بل بنن نا، او وی تفتیشی دے کوئی نہیں اپڑنے، کہیں ہور دی کھاج پیج وینن۔ لے دو تنخواہیں لا کے اس بندہ جیل گھلنا، تریجے دیہاڑے ججاں دی ضمانت لے لینی تے اس فون کرنا، صاحب جی میں آیا ودا اے۔ مڑ اون جان جیہڑی آ، او کاراں تے پئی رہنی۔ بھئی اس چٹولڑے دو مار بیٹھے سے، پولے دو لگ گیا۔ بندہ بڑا بھیڑا اے، پتہ نہیں کے کرسی گیا۔ لے ایہدو جان عذاباں تے پئی رہنی۔ مڑ نت ہائی کورٹ بلا لینا۔ ہفتے چ ہر تفتیشی نوں دو واری تاں ہائی کورٹ وینا ہی پوندا اے۔ ہائی کورٹ وینا دے پیسے ہی کوئی نہ۔ ایہہ بڑی اوپری گل آ، بھئی ہائی کورٹ وینا دے پیسے ہی کوئی نہ۔ تے مڑ اگلی گل جیہڑی انہاں نال ہائی کورٹ ہوندی اے نا، تہانوں میں کسے اگلی گل سناونی اے۔ تے جس لے میں گل اخیر تے اپڑاونی اے نا، تہانوں ترس آون لگ پوسی گیا۔ بھئی ایہہ پولیس نمانی اوکھی کیڈی آ، تے جیہڑے سن لگدے نے ظالم، ایہہ آپ نمانے مظلوم کتنے ہک ہن۔ کسے وت ویلے دی گلاں تائیں اجازت دیسو گے، تے نال میں او گل ضرور کرنی آ۔ بس ساڈا یوٹیوب چینل اے پنجاب وسیب، گلاں سوادی لگن نا، اوہدا پھیرا ضرور مارنا اے، اوہن ویکھنا چکھنا اے۔ جے چنگا لگے تے سبسکرائب کر کے ٹلی والا بٹن وی منڈ چھڈنا اے، جے کوئی اسی ویڈیو چاڑھیے تے تہانوں سنیہا دیندا رہوے۔ جگ جگ جیو، حیاتیاں مانو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔